इस मजलिस की तदा एक शेर तो करन लगा, और मैं अगर समझा लिया तो मजलिस पूरी हो। देखो मजलिस का मकसद एक पैगाम पहुंचाना। बैत का नाम जिसने किया था इमाम से, बैत का नाम जिसने किया था इमाम से, हुसैन दवास्ते जाग बवे। बैत का नाम जिसने किया था इमाम से, ज़ैनब जुबान काट के लाई वो शाम से। जिसने किया था इमाम से, ज़ैनब जुबान काट के लाई वो शाम से। मैं इस मजलिस का बानिया और मजलूम करबला का ज़ाकिर हूं। माहौल जरा इजाजत देना है, ज़ाकिर होता है जरा माहौल नाल एडजस्ट हो। जनाब अनीस का एक शेर है, खुदाए सुखन वो फरमाते, धूप मक्तल की सुनहरी हो गई, धूप मक्तल की सुनहरी हो गई जब रुखे कासम से सेरा हट। मेरा दिल चाहता है इतना ज्यादा वक्त मसाय सुन। सूरज लहना ले, मैं उस यतीम की शहादत पढ़ लगा, जेरा जीन ते हाथ तक आसम लथ है तो तकसीम। मेरिया मावं भेन दियाँ, मेरिया मुर्शदा दियाँ, अल्लाह तुम शर्म हजा देवे। हुसैन का सत वार का दबारा शाम दवेले मिन्नत न करना, इस यतीम नु इंज रोया है, इहदी मां तुहाडी मेहमान है। ये ना के करबला दे शहीदां नु रद कर रहे हो, मेरे कासम दा लगदे कोई। जनाबे उम्मे फरवा दी डोली जदा आइए ना अली दे घर, डोली च लथीए दानिया अंदर ला आंदा, दानिया के बिस्मिल्लाह पलम ते बवो, मेरी सेना दी नहीं, ये जरा जमीन ते काली ने, मैं जमीन ते बासा। बह गई सारा दिन बैठी रही, इतफाकन इो टाइम है सूरज लहना ले, जनाब फिजा ने सलाम की, जनाब उम्मे फरवा ने नकाब कशाई की थी। फिजा के पास वेख क्या दी जाइफा, जिस बीबी आलम खाब मैनु अपना नुह बनाया है, मेरे हथा ते मैदी लाइए, जेरी मैदी चाह के खड़िया में, क्या तू ओतन है? भाई पुराने आजादार बैठो, तुहाड़ियां जिंदगी गुजर गई, मजमून सुन दे, दिल बन गया। जेड़ी मैदी चाह के खड़िया में, क्या तू ओतन है? फिजा दी हाँ मैं हुआ। उम्मे फरवा दी मैं पूछ सकती हाँ, जिस बादशाह नाल मेरी शादी हुई है, इस खानदान नू जान दी? फिजा दी है जिवें मैं जानती हाँ।
جاندا میں جھولی چائی کھڑا شام دا ویلا پتھر دلاں دا تے میں ضامن نہیں اولاد فاطمہ بیٹھے ہو ملک شاہ جر حسین مینو قسم بطول دی عزت دی جیڑی گل ام فروا کیتی ہے نا زمین ہلی ہے فضا دے پاسے ویکھ کے آدھی جس بادشاہ نال میری شادی ہوئی ہے اس دیا کوئی بھیڑا ہے نا جوانیاں نصیب ہوئی جس شہنشاہ نال میری شادی ہوئی ہے اس دیا کوئی بھیڑا ہے نا فضا دی اس دیا وہ بھیڑا نا جڑیاں اللہ کسے نبی نو لے دتی ہمیں فروا دی میں شکوا ہے بے شک امیر دیا دیا میں انہاں دی وڈی پرجائی انہاں دا حق بندا ہی میں ملاں گا کائنات دے امیر اکٹھے کرا قاسم دی جتی دی دھوڑ نہیں بڑھ جائے میں فروا دی نہ بے پرواہی کی اللہ تعالی صبر دے اللہ تیرے بچنے دے گناہ تو میں فروا دی نہ بے پرواہی کی حق بندا نے من ملنا میں نہ گا میں شاہ لے ہو بی بی نے سوال کیتا ہے فضا نے ترے مرتبہ آسمان دا بیٹھا ہے امی فروا دی مایا دیاں آئیاں نہیں تو آسمان دے دیے بی بی آدھی آسن لیکن اجا نہیں کیوں فضا دیے اجا چٹا دیے حوصلہ حوصلہ تیرے پردے تو سب کے تھوڑی عزت تو سب کے قسم امام حسین دی تھوڑے پردے سلامت ہوں اتفاق ٹائم ہی ہو بن گئے آسن ضرور لیکن اجا نہیں کیوں اجا چٹا دیے ہمیں فروا دی چٹا دیے ہوئے ویڑے چ نہیں آدیا فضا دی نے بس دی ہی لے پیے تطہیر دی حویلی چو ایک مستور نکلیے یہ رنیت کیا ہے انہاں دی قضا نہ ہو سی ایک قدم چاندی ہے تے بہو بہو ڈھل رکوے وقت قدم چاہیے تے بہو دیر رکوے امیں فروا دی دید پئی ہے فضا دا موڑا علاقہ دی بی بی اے کون ہے جیڑی ٹر دی ہے تے ٹرن دی اٹکل نس اے کون ہے جنوں ٹرن دا ڈا نہیں آندا بی بی فضا دی تیرے سردار حسن دی بھین زینب امیں فروا دی وقت منت کا راکھ ٹر نہیں میں آپ آ کے تیرا سلام کریں گے تھوڑیاں جوانیاں نصیب ہوئیں تھوڑیاں جوانیاں نصیب ہوئیں مخدوم صابر شاہ میں غلط بیان نہیں کراں زہرا دا مجرم پوری زندگی 34 سال ہو گئے شبیر دے ذکر چ بناوٹ نہیں کیتی جویں جویں بی بی قریب آئی ہے نا میری سائنا دی نہ بھر جائی میرے گھر دی توہین ہے تو رک میں آدھی پہ علی دیدی قریب آئیے امی فرما نے میں دیا لے ہاتھ برکے چکڑے تے لائن سے آزادی دے پیراں تے میری سین نے ہاتھ لاوا نہیں دتے ہو لاہور والے علی دی دھی نے برجائی دے ہاتھ نہ پن چاندی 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 اللہ جانے بار بار نی کیوں پہ چوندی نے برجائی دی جس نے چم کے رو دی ہے زینب تواڈے پردے سلامت ہوویں مظلوم دے ماتمی بیٹھے ہو ماتمی دا بڑا مقام ہے زینب دے ویر دے ماتمی دا بڑا مقام جڑا ماتمی نو پانی پلواوے جو سائن فرمائندے داویں والے دل انہاں کربلا دے شہیداں دی مدد کیتی لے آؤ قرآن میرے سر تے رکھو شام ہو گئی پرانے عزادارو بی بی زینب آدی منہ دکھا ہمیں فروا دی منہ دکھا بھی کچھ منشا بی بی آدھی میں اپنی مرضی نال دے نا فرماؤ بی بی زینب آدھی کائنات دے دریا تیرے نہ کر
میں فروا دی نہیں میں دریاواں دے ملکہ دی نو لا لاہور والے جنت تیرے نہ کرا بی بی ادی جواناں جنت دے سردار دی شریک ہے حیات میں کیا منگدی ہے لاہور والے قبر چ جملہ نہ پرچی کیا منگدی ہے میں فروا نے مہدی والے ہاتھ کھڈن علی دی دید پیر تے رکھے بی بی ادی منہ دکھاوی ایا کچھ منگدیاں میں اپنے قدموں تو دور نہ رکھے برجائی دے متھے چن کے ادی سوچ کے مانگ میرے پیر چور رہ سکدی ہے جڑی نو نو گھنٹے بھیڑ ہوے پتھر لگے تو شکایت نہ کرے حوصلہ اتنی شریف خاتون ہے اے علی جنو جو پوری زندگی دو مرتبہ حضرت امام حسین نال بولی سارے سنن دا بڑا بلند معیار ہے پوری زندگی امام حسین جے شریف امام نال تمہیں فرما دو مرتبہ بولی خطیب اعلی محمد دا جملہ ہے انہاں دی قبر تے اللہ رحمت نازل فرمائے قبلہ زیدی صاحب کدا بولیے یہ دا کاز نو بڑھ کے آئی بولیے نہیں قاسم جمع بولیے نہیں پہلی مرتبہ ادھر بولیے جدا حسن دے میت تے تیر لگے کہ حسین بھرا دے جنازہ گھر لے آیا پہلا تیر ہی چھکیا تے امام دے پیراں تے ہاتھ لا کے دی میرا مرشد حسین کیا میں پوچھ سکدی ہاں میرے شوہر دا جرم کیڑا واہ تھوڑی جوانی نصیب ہوئے تیر لگے دوجی مرتبہ کڈا بولیے کربلا تے جنگل ڈانگ دی رات پتر نو وگڑیاں جو سچ انگلیاں نال کنگھی دتی جناب انیس فرمائیں کاجل لگا کے آنکھوں میں گیسو سوار کے ماں دیکھتی رہی رخ قاسم تمام رہا ساری رات پتر دموں میں گرے قبلہ نہیں چڑھے شبیر کرسی لائی بیٹھے سجے اکبر کھبے غازی اکبر آدھے جنگ دی ابتدا میرے تو کر امام فرمائے نے تو میری اکھی دا نور ہے تو ٹر ویسے میری اکھا دا نور گھٹ ویسی غازی آدھے میں نو بھیج امام فرمائے نے تو ٹر ویسے تو میری کمر دا زور ہے میری کمر دا زور ترٹ ویسی اکبر آدھے بھرا بچا میں نو بھیج امام فرمائے تو میری اکھا دا نور ہے تو ٹر ویسے میری اکھا دا نور گھٹ ویسی جیرے کڑیل جوان بیٹھے ہو غازی آدھے پتر بچا میں نو بھیج امام فرمائے تو میری کمر دا زور ہے لاہور آ لے آؤ اجے گلہ پہ یہ ہوندی ہیں یا 13 سال دے بچے دے کم دے ہاتھ شبیر دے پیر تے لگے ہنجو ڈٹس ترو کیا دے چاچا اکبر ونجے تیری اکھاں دا نور گھٹ دے میرا چاچا غازی ونجے تیری کمر دا زور پھٹ دے میں یتیم جو حاضر ہاں میرے یتیم دے وجہ نال نہ تیری اکھاں دا نور گھٹ سی نہ تیری کمر دا زور ٹوٹ سی شریر تو کرسی چھٹی ہے پتر دا منہ چمکیا دے اکبر ونجے میرا ایک نقصان ہے غازی ونجے میرا ایک نقصان ہے تو ونجے میرے دو نقصان ہیں ایک تا میری دھی بیوہ ویسی دوجا میرے برا دی قبر دا چراغ بجھ ویسی واپس آئے شہزادی مسلے تے بیٹھی ہے آکے سلام کیتا ہے بی بی رخ موڑا ہے خاصم سلام کیتا ہے بی بی رخ موڑا ہے مومتے ماتم کر کے دے اللہ شہلا یتیم کوئی نہ ہوگا بی بی آتی کیوں ٹھڑا سا بھر گئی اما تیرے دا نہ مل دی میں چاچا اجازت نہیں دیندا آج زندگی دوجی وار جی میں حاجی قربانی لے کے تر دین اگے دے قاسم ہے پیچھے پیچھے علی دینوں ہے اکبر نے چاچی دے پیرن دی آہ سنی ہے پیو دا موڑا لے میرا غریب بابا میرا تسا بابا میرا مسافر بابا بابا دیکھو عباس دے جیندے میری چاچی خیمے تو باہر آ گئی شبیر ٹر پے فرمائیں دے بھر جائیے ماں مینو سڈو آ میں آ ونجا او لاہور دی دھرتی دے واسیو جواب سن سو جدا امام آکے نے مینو آکھو آ میں آ ونجا سر جھکا کے دی میرا مرشد حسین غرضہ لے آندے رہنا جوان نصیب ہوئے میرے پتر نو اجازت دے برجائی مشکل ہے میرے موئے بھرا دی نشانی ہے
جناب امام فرمان نے قاسم کی باند میں تعویذ کھولے, تعویذ نہیں وصیت ہے, کیا لکھا ہوا ہے, حسین دوران سفر اگر میری بیوہ تیرے کول کوئی منگن آوے, تن میرے زخمی بدن دا واسطہ ہے, تن میرے رنگین کفن دا واسطہ ہے, میری بیوہ نو خالی نہ موڑے, حسن پہ وعدہ کرے لئی میرا قاسم تن حسن یاد دے ویسی, میرے امام دا کمر تے ہتھ آیا ہے, مدینے دے منہ کر کے آدھا ہے, اس سکیفے دی سیاست وچ کٹ ہویا ویر, میرا بھی مدد کیتی ہے, برجائی لے جاؤ قاسم تیار کرو, قاسم تیار ہویا ہے, بہت جلدی پہ کرے نہ دو بین پڑھ لے, قاسم تیار ہویا ہے, لاہور دے واسیو یہ پہلا مجاہد سیدادہ جنہوں امام حسین نے چار کے زین تے بہایا, آزاد آ رہا ہوں, جتنے بچے جھڑ دے آئیں کوئی جوان جھڑے آؤ خیمے دن کر کے آ دے بابا پتر لہ پی کوئی یاد آئی چاچا پتر لہ پی کوئی یاد آئی ماما بھین دے پتر لہ پہنی شام دوے لائے اے پہلا مجاہد کربلا دی تاریخ زیر تو لاندا پیا ہے خیمے دا منہ کر کے آ دے اما بدماشا درش ہوں جدا پتا لگا ہے جو میری ماں نہیں آدھی ہوں چاچے دا منہ کی دس چاچا کر کے نس بلایا خیمے دا منہ کر کے قاسم آ دے یتیم نواز یتیم سمجھ کے ہوں لاش یتیم جب لگ
ਰਹਿੰਦੀ ਏ, ਚੁੰਮਦੀ ਏ ਰੋਂਦੀ। ਉਹ ਸੈਣਾ ਦੇ ਉਮੇ ਫਰਵਾ ਕਿਉਂ ਪਰੇਸ਼ਾਨ, ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਕਿਉਂ ਰੱਖਿਆ ਦੀ? ਅੱਜ ਬਾਬਾ ਜਿੰਦਾ ਹੋਵੇ, ਮੇਰੇ ਨਾਲੇ ਲਾਜ ਤੇ ਰੋਵੇ। ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਆਦੀ ਭਾਈਵਾਲ, ਮੈਂ ਮਿੰਨਤ ਕਰੇਨੀ ਕੰਡ ਕਰ। ਸ਼ਬੀਰਾ ਦਿਨ ਕਿਉਂ ਕੰਡ ਕਰਾ, ਖੈਮੇ ਦਮ ਕਰਕੇ ਆਦੀ। ਯਤੀਮ ਦਾ ਸ਼ੇਰ ਪੜੇ, ਯਤੀਮ ਦੀ ਮਾਤ ਪੜੀ ਮੈਂ ਮਾਂ। ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ, ਸ਼ਬੀਰ ਨੂੰ ਆਦੀ। ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਸ਼ਾਜੀ ਵਾਰਸ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਈ, ਮਸਤੂਰਾ ਦੀਆਂ ਵੈਣ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸੀ? ਆਪਣੇ ਵਾਰਸ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਪਈਆ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ? ਮਲਕ ਸ਼ਜਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਭਾਈਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਜਿਤਨੇ ਮੋਮਨੀ ਮੋਮਨਾਤ ਆਏ ਹੁਸੈਨ ਦੇ ਇਸ ਯਤੀਮ ਭਤੀਜੇ ਦੇ ਵਾਸਤੇ, ਹੁਸੈਨ ਦੀ ਉਜੜੀ ਧੀ ਦਾ ਵਾਸਤੇ, ਮੋਮਨੀਨ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਮੌਲਾ ਸ਼ਰਮ ਹਾਇਆ। ਇਹ ਸਾਡੀ ਨੌਕਰੀ ਆਪਣੇ ਬਾਲ ਬੜੀ ਮਿਲਤ ਜਾਂ ਕੰਮਾਂ ਨੂੰ ਦਰੋ ਗਿਆ ਲੈ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਦਾਖਲ ਪ੍ਰਸੰਨ ਲਹਮਾ ਸੁਲਿਆ ਮੁਹੰਮਦ ਵਾਲ।